اچھا، ساڈی بھین اے فوزیہ، اوہنے اج اک سوال پچھیا سی، پنجابی نیشنلسٹ دا نظریہ کی اے؟ خالصتان دی تحریک دی سپورٹ، گریٹر پنجاب یا کجھ ہور؟ ایہدا بڑا سادہ جیہا جواب اے، جیہڑی جیہڑی چیز دی اجازت ساڈا دستور پاکستان سانوں دیندا اے، اسیں اوہ کراں گے۔ دستور توں باہر پنجابی نیشنلسٹ ہوئے یا سندھی نیشنلسٹ ہوئے یا پشتون نیشنلسٹ ہوئے یا بلوچ نیشنلسٹ ہوئے، کسے نوں وی دستور توں باہر کوئی گل نہیں کرنی چاہیدی، نہ ہی اوہنوں ایسی کوئی حرکت کرنی چاہیدی اے۔ تے ساڈا تاں نظریہ اے پنجاب نیشنل موومنٹ دا کہ اسیں جمہوری جدوجہد کرنی اے اور اصولاں دے تحت کرنی اے۔ جیہڑا اصول، چاہے اوہ فیر اصول ساڈے بنائے ساڈے کتے خلاف جان یا حق چ جان، اسیں اوہناں اصولاں توں نہیں ہٹنا۔ ساڈا مینیفیسٹو لکھیا ہویا اے، اسیں اوہدے مطابق چلنا اے۔ کل نوں اوہدا فائدہ ہوئے، سانوں نقصان ہوئے، اسیں اوہدے توں نہیں ہٹنا۔ ایہہ ساڈا اصول اے۔ تے اس توں علاوہ اک ہور سوال بڑا انٹرسٹنگ کسے نے پچھیا، میں کہیا باہروں پارلے پاسوں پچھیا ہونا اے۔ اوہنے پچھیا اے کہ جی جنوبی پنجاب پاکستان دے بنن والے نویں صوبے دے کی کارن ہن؟ تے اس توں بعد اوہ پچھدے نیں کہ کی ایہہ ضروری اے؟ کی اس نال سارے سہمت ہن؟ کی فرق پوے گا انج کرن نال؟ کوئی پاکستانی بھرا میری معلومات چ اضافہ کرے۔ ہن ویر، تیری معلومات چ تاں اسیں اضافہ کرن دے پابند نہیں، کیونکہ اسیں دو علیحدہ ریاستاں دے شہری ہاں۔ تسیں اپنی ریاست دے آئین و قانون دے پابند ہو، اسیں اپنے پاکستان دے آئین و قانون دے پابند ہاں۔ لیکن میں اپنے عام پنجابی جیہڑے مغربی پنجاب چ پاکستانی پنجابی بیٹھا اے، جیہڑا پاکستان دے آئین قانون دا پابند اے، میں اوہدے واسطے ایہدا جواب دے رہیا کہ اوہناں نوں اک گل دی سمجھ آ جائے کہ جیہدی اسیں جدوجہد کر رہے ہاں، کہ ایہدا جی کجھ انج اے کہ ہزاراں سال پرانی تاریخ متاثر ہوئے گی جے اسیں جنوبی پنجاب صوبہ، جیہنوں کہ سرائیکی صوبہ کہندے نیں، اوہ بناؤندے آں، تے ایہدے نال پنجاب دی ہزاراں سال پرانی تاریخ متاثر ہوئے گی، پنجاب دا جغرافیہ متاثر ہوئے گا، پنجاب دی شناخت مزید متاثر ہوئے گی، پنجاب دی طاقت ونڈی جان نال وفاق پاکستان کمزور ہوئے گا، پنجابی زبان دی تاریخ شناخت نوں نقصان پہنچے گا، پنجاب چھوٹا تے سندھ وڈا ہوئے گا۔ ایہدے پچھے گریٹر سندھ دا خواب لکیا ہویا اے۔ پہلے اوہناں سازش تحت پنجاب دی بولی نوں الگ زبان دا درجہ دوایا۔ ہن پنجاب دے جغرافیے وچ علیحدہ قوم تے الگ تہذیب ثابت کرن دے چکر چ نیں۔ مطلب اس توں بعد پنجاب دی ہزاراں سال دی تاریخ اتے پنجاب دا حق ونڈیا جائے گا۔ جیہڑے لوکاں کر کے صوبے دی ڈیمانڈ پوری کیتی جا رہی اے، اوہ زیادہ تر سندھ دیاں یونیورسٹیاں توں پڑھے تے سدھائے ہوئے نیں، جیہڑے اپنے آپ نوں علیحدہ شناخت دسدے نیں۔ پر کیسی ہاسے والی گل اے کہ نیلی اجرک لے کے اپنے آپ نوں سندھ نال وی جوڑدے نیں۔ اک پاسے اپنے آپ نوں 5000 سال پرانی تہذیب دا وارث کہندے نیں، دوجے پاسے صرف 1 سال پہلے اوہناں نوں اپنی ثقافت دا پتہ لگیا تے اوہناں نویں سریوں اپنی ثقافت ڈیزائن کیتی۔ بھلا ثقافت وی کدی ڈیزائن کیتی جاندی اے؟ 1 سال پہلے اوہناں نیلے رنگ دی اجرک نوں اپنی ثقافتی علامت بنایا۔ اجرک سندھ دی ہے، سندھ دی شناخت ہے تے ایہدا پنجاب نال کوئی لینا دینا نہیں۔ پنجاب وچ لوئی، کھیسی، پرنا، صافہ شامل نیں۔ ایہہ پنجابی ثقافت دے معروف تے مقبول تے مشہور و معروف استعارے نیں جی۔ ایہہ پنجاب دی ثقافت دا حصہ نیں، اجرک پنجاب دی ثقافت نہیں ہے۔ ایہہ سب چھڈ کے اوہناں اپنے آپ نوں سندھی اجرک نال جوڑنا پسند کیتا جی۔ وجہ اوہی گریٹر سندھ یا سندھ دی کالونی کہہ لو۔ سازش کندھ اپر لکھی اے، پر اپنے پرائے کئی انھیاں نوں نظر نہیں آ رہی جی۔ تے ویرو، آہ گل سی ساری اج دی جی۔ جیندے رہو، سلامت رہو تے اپنا خیال رکھنا، دعاواں چ وی یاد رکھنا۔ تہاڈے لئی دن رات دعاواں۔ رب راکھا۔